بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ سورۃ الطارق۔ بسم اللہ الرحمن الرحیم۔ والسماء والطارق وما أدراك ما الطارق النجم الثاقب إن كل نفس لما عليها حافظ۔ آخری سپارہ سورۃ طارق۔ اللہ دے نام نال جیڑا بے حد عام رحمتاں والا تے بے انتہا خاص رحمتاں والا ہے۔ قسم اسمان دی اتے اندھارے وچ آون والے دی، اتے تیکو کیا خبر جو کیا ہے اندھارے وچ آون والا، اے تارائے چمکن والا، کوئی ہک بھی جی اینجھا نہیں جیندے اتے حفاظت کرن والا نہ ہووے۔ فَلْيَنظُرِ الْإِنسَانُ مِمَّ خُلِقَ خُلِقَ مِن مَّاءٍ دَافِقٍ يَخْرُجُ مِن بَيْنِ الصُّلْبِ وَالتَّرَائِبِ۔ پس وقت انسان کو غور کرنا چاہیدا ہے جو کس دے وچوں اندی تخلیق کیتی گئی ہے۔ اندی تخلیق ایک اچھلن والے پانی کنوں کیتی گئی ہے جیڑا نکلدے ریڑھ دی ہڈی اتے پسلیاں دے درمیان وچوں۔ إِنَّهُ عَلَى رَجْعِهِ لَقَادِرٌ يَوْمَ تُبْلَى السَّرَائِرُ فَمَا لَهُ مِن قُوَّةٍ وَلَا نَاصِرٍ۔ یقیناً او اندے ولدے ولا آنن تے بھی قادر ہے جیڑے دی پوشیدہ رازاں دی جانچ پڑتال کیتی ویسی۔ پس انسان کول نہ تا کوئی زور ہو سی اتے نہ اوندا کوئی امدادی بنسی۔ وَالسَّمَاءِ ذَاتِ الرَّجْعِ وَالْأَرْضِ ذَاتِ الصَّدْعِ إِنَّهُ لَقَوْلٌ فَصْلٌ وَمَا هُوَ بِالْهَزْلِ۔ قسم می وساون والے اسمان دی اتے زمین پھٹ ونجن والی دی جو بے شک اے قول سچ تے کوڑ کو نکھیڑن والا دو ٹوک اے اتے اے مخول نہیں۔ إِنَّهُمْ يَكِيدُونَ كَيْدًا وَأَكِيدُ كَيْدًا فَمَهِّلِ الْكَافِرِينَ أَمْهِلْهُمْ رُوَيْدًا۔ او لوگ فریب دیاں چالاں ودے چل دین اتے میں بھی تجویز کر گھدیے۔ پس وقت کافراں کو مہلت دے کچھ دیر تائیں دی مہلت۔